میرے آقا نے 10 بندیاں دا نام لے کے فرمایا میں انہاں ساریاں دی جنت دا آپ ضامن اللہ اللہ تے انہاں 10 اندر بھی تیجا نمبر میرے عثمان دا ہی ہے سبحان اللہ سبحان اللہ کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ این مقام حدیبیہ ہے آمینہ دلال عمرے تے جا رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام نو حدیبیہ دے مقام تے روک لیا جاندہ ہے ادھرو کفار نے ناکے لا دیتے نے ادھرو جناب پابندیاں لگ گئیاں نے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ویکھیا کہ ہر رستہ بند ہو چکا ہے فرمایا عمر جی اللہ دے نبی جی فرمایا جاؤ نہ جا کے مکے والیاں نال گل کرو میرا سفیر بن کے جانا مکے والیاں نو اپنے ارادیاں تو عزائم تو آگاہ کر کے آ اسی لڑائی نہیں چاہندے اسی دنگا دے فساد نہیں جے چاہندے اسی بیت اللہ دا طواف چاہنے ہاں تسی بھی چاہندے ہو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام امام کائنات نبی رحمت رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ضابطہ اسلام میں بھی جنہیں کلمہ پڑھ کے نبی رحمت علیہ السلام نو دیکھیا اور پھر اسلام تے قائم رہا مطلب اسلام تے موت واقع ہو گئی وہ اللہ دے نبی دا صحابی ہے اور کسی بھی صحابی بارے کسی دوسرے امتی نو بولن دی ایک ذرہ برابر گنجائش نہیں وہ دی وجہ ہے وہ نبی رحمت نے فرمایا اللہ اللہ فی اصحابی کائنات دے لوگوں میرے صحابہ دے بارے اللہ کو ڈر کے رہنا ہے اللہ دا خوف اپنے دل اندر رکھنا ہے پھر صحابہ دے نال صحابہ دے بارے گفتگو کرنی اور ایک مقام تے فرمایا من سبا اصحابی فقد سبانی سبا بعض لوگ یہ ترجمہ گالی کرتے ہیں بندہ بھی ہے لیکن میں سب تو ہلکا ترجمہ یہ کراں گا اے انگلی انہوں سبابہ آندیں اے شہادت دی انگلی نو کی آندیں من سبا اصحابی جن نے میرے کسی صحابی تے انگل اٹھائی نا فقد سبا نہیں انہیں میں محمد تے انگل چکی سمجھ آ رہی ہے سمپل جیاں باتاں اور امام کائنات نے فرمایا اصحابی کن نجوم میرے صحابہ ستاریاں دی طرح نے
اور جڑے لوگ راتاں دے مسافر ہون تے گوگل میپ چل پیا ہے، راتاں دے مسافر انہاں نوں ستاریاں دی اہمیت دا پتہ ہے۔ پہلے دور اندر ستاریاں نوں دیکھ کے رستہ سیدھا کر لیندے، کس ٹائم رات دی بولو تاریکی اندر۔ اور پھر میں ادھا ترجمہ اصحابی کن نجوم دا انج کراں گا، شرک دے طوفان اندر، بدعات دے اندھیرے اندر، ظلم و جبر تے بربریت دے چکھڑ دے اندر اگر سیدھا راہ لبنا چاہندے ہو میرے صحابہ وال ویکھنا پائے گا۔ اور پھر قرآن پاک اندر ایک مقام تے میرے اللہ نے فرمایا کائنات دے لوگوں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اس روایت دی تصدیق اندر میں قرآن پاک دی آیت پڑھی، فَإِنْ آمَنُوا، اگر لوگ ایمان لے آن، بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، جویں صحابہ تسی ایمان لے آئے ہو، فقط دہتا دو تے پھر ہدایتیں نے، پھر ہدایتیں نے، اگر نہیں تے پھر اپنی مرضی۔ فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ، اگر اپنی مرضی کرنی ہے پھر گمراہی مقدر ہے۔ آگے چلیے، آج جس پرفتن دور اندر سیدنا عثمان، ٹھنڈ پا دیو، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ، کالے بوتھی والے، کالے ایمان والے، کالے دل والے، میرے عثمان دے بارے بڑیاں ہی کٹیا باتاں، بڑیاں ہی کٹیا سوچ اور بہت ہی کٹیا قسم دی گفتگو، حتیٰ کہ کعبے دے رب دی قسمیں میں ایتھوں تک سنیا ہے، نعوذ باللہ معاذ اللہ، نقل کفر نباشد، میرا ضمیر تے ایمان بھی گوارا نہیں کردا میں جملے بولا، لیکن امت دی رہنمائی واسطے ذمہ داری ہے، ذمہ دار اسٹیج تو گفتگو، ذمہ دار ممبر تو گل کر رہے ہیں۔ آندے نے او بڈھے نو شوق ہی سی خلافتاں دا، ہوندی تے حکومت ہے کوئی نہیں سی، چھوکرے گاں ڈائے سن حکومتاں کرن نو، اے پنجابی ہے اور او بندہ جنہوں دنیا سن دی ہے۔ اللہ ذوالجلال دی قسمیں میرے پاک پیغمبر نے فرمایا عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا، لوگ اتارن دی کوشش کرنگے، عثمان تو قمیض اتارنی نہیں اتارنی۔ اللہ اللہ، کون؟ میرے عثمان رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان وہ ہستی ہے جیدہ آسمان دے فرشتے حیا کردے نے، میں محمد حیا کیوں نہ کرا؟ اللہ اللہ، میں قربان صدقے، فرمایا آسمان دے فرشتے میں کہاں گا، اور جیدی حیا آسمان دے فرشتے کردے نے، جیدہ حیا زمین تے امام الانبیاء کرے، جیدہ حیا زمین تے خطیب الانبیاء کرے، جیدہ حیا زمین تے تاجدار ختم نبوت اور صلی اللہ علیہ وسلم فرمائے جیدہ حیا کائنات کے اندر خاتم النبیین پیغمبر کرے، اور جیدہ حیا کائنات کے اوپر پوری کائنات دا سردار کرے۔ اللہ ذوالجلال دی قسمیں پوری کائنات بھی پونک دی رہے، او دی شان فرق پا سکتی اونچی کہہ دے ہو۔ اور اگلی بات ہے صحابہ تاریخی شخصیات نہیں، تاریخ آ لکھیا، تاریخ آ لکھیا، اور جاؤ اس تاریخ نو اپنے کالے دل دفن کر لو۔ اللہ ذوالجلال دی قسمیں تاریخ ہزاراں غلطیاں ہزاراں بندیاں دیاں لکھیاں ہون، لیکن پیغام رب العالمین نے وے کلن وعد اللہ الحسنہ، اللہ نے سارے صحابہ نہ جنت دے وعدے کر لیں۔
وہ جیدی بڑھی جدا گل نہیں مانتی وہ صحابہ دے فیصلے کرن تر پیندا ہے. جنوں گھروں دوجی واری سالن نہیں لبدا وہ صحابہ دے فیصلے. جیدی پسندہ سوٹ وہ بڑھی نہیں نہ پاؤندی وہ بھی آندا اے صحابی نے انج کیوں کیتا ہے. تیرے کہن تے جتی نہ پائے تیری بیگم مرضی اپنی کرے تو صحابہ دے بارے گلاں کرے. اور کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا جب تک غیرت مند جسمہ دے اندر غیرت مند خون موجود ہے اور جذبہ ایمانی موجود ہے, جب تک ایمان دی حرارت موجود ہے, عظمت صحابہ بھی بیان کریں گے اور مخالفین صحابہ دی منجی ٹھوک دے رہاں گے. کہو انشاءاللہ. گج کے نہیں پہ کہیں دے ڈر لگتا ہے. گلاں میریاں ریکارڈ ہوندیاں نے تہاڈیاں نہیں. کسی نو کی پتہ انشاءاللہ کنے کنے آ گیا ہے, لیکن تہاڈا انشاءاللہ رب تک ضرور جاندا ہے. تہاڈے ایمان دا پتہ لگدا ہے. انہاں ظالماں دی منجی بولو ٹھوک دے رہاں گے انشاءاللہ. کیونکہ ساڈے کول رب دا قرآن بھریا پیا صحابہ دی شان وچ. ساڈے کول نبی پاک دی زبان دے نال حضور دے الفاظ نہ کتاباں بھریاں پئیاں. الحمدللہ الحمدللہ. اللہ ذرا میں قرآن پاک پڑھا اور کعبے دے رب دی قسمیں کہ صحابی بارے گل آ جائے, ختم نبوت بارے گل آ جائے, تو عید بارے گل ہے میرا وس نہیں تے رہندا. لوگ آندے نے بڑے تسی سخت جملے بول جاندے ہو, میں کی کراں یار. بڑی آدھے کوئی تو نہیں لا دے گا, لا دے کوئی پرواہ نہیں. جان دی ہوئی اسی کی تھی. حق تو یہ تھا کہ حق ادا نہ ہوا. گل ہی کوئی نہیں یار. اے سینے صحابہ دی عظمت لی اگر گولیاں نہ چھلنی ہو جائے کوئی پرواہ نہیں. اللہ ذوالجلال دی قسمیں عظمت صحابہ انشاءاللہ ٹھوک کے بیان کریں گے. آؤ میں سیدنا عثمان دے بارے چند ایک بات تو مسائل انہاں دے بارے دلائل میں کئی خطبات کئی دفعہ دے چکا, لیکن انہاں دی محبت واسطے انہاں دے واسطے محبت تو تازہ کرن لئی ایک دو واقعات کچھ چند قرآن پاک دیاں آیتاں. کیونکہ مومن ہی ہوندا ہے. شیر بولو, شیر ستا بھی, شیر جاگدا بھی, شیر پنجرے چ بھی تے شیر باہر بھی. انہوں پتہ ہوندا ہے میں شیر ہاں. انہوں کتے 100 بھونک دے رہن شیر دا ویکھنا ہی کافی ہوندا ہے. کی خیال ہے؟ وہ بولو تے صحیح. شیر دا ویکھنا ہی کافی ہوندا ہے. اے جنہ مرضی بھونک لین جے دے دل وچ حب محبت ہے, حب صحابہ ہے, توحید دی محبت ہے, قرآن دا پیار ہے, وہ پاویں بیان کرن ڈے نے, پاویں ستے نے, پاویں جاگدے نے, انہاں نوں ماڑا جا ہلاؤن دی لوڑ ہے. وہ محب دے محبی نے. کہو انشاءاللہ. اس واسطے بس تیرا میرا ایمان تازہ ہو جائے. اللہ میں قرآن پاک پڑھا وہ تو پہلے دعا دی قبولیت دا ٹائم دعا نہ کریے. اللہ جننے اول وقت تیرے گھر دے مہمان بن گئے نے, اللہ انہاں دا قدم قدم چل کے آنا مقبول و منظور فرما. اللہ جننے اول وقت بیٹھے نے انہوں اول ٹائم دا سارا ہی ثواب نصیب فرما دے. مالکا جڑا جمعے دا انتظام, مساجد دا انتظام, مسجد دا انتظام و انسرام میری انتظامیہ, میرے اے معاونین ساتھی, اے جناب جگہ جگہ تو آ کے 10 روپے 100 روپیہ 500 1000 لاکھ 2 لاکھ جنہ بھی تعاون جس اندازے بھی کر دینے وہ بھی اللہ دے نمازی نے آن کے تے نمازاں تیرے گھر دی رونق بندے نے. اے جمعے دے مسافر آوندے نے, اللہ ساریاں دے گھراں وچ برکتاں پا دے. اللہ جڑے یہ کام کر دے چلے گئے نے انہاں دیاں قبراں ٹھنڈیاں فرما دے. جڑے کر رہے نے انہاں دیاں زندگیاں انہاں دیاں نیکیاں برکتاں پا دے. مالکا وڈے گھر اپنے بیت اللہ جمعے نصیب فرما دے. اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرماؤ. کہہ دیو آمین. اپنے لئی نہ صحیح میرے لئی کہہ چھڑو, آج کل بڑا دل کرن رہا, کہو آمین. اللہ بیت اللہ دے جمعے نصیب فرما, مسجد نبوی دے جمعے نصیب فرما. مالکا دنیا تے اپنا گھر تے آخرت اپنا دیدار نصیب فرما. دنیا تے زمزم دیاں ٹوٹیاں تو, آخرت حوض کوثر دے حوض تو جام کوثر نصیب فرما. اللہ جڑی پریشانی ہے نا حل کر دے, حال کا ہر نیک خواہش پوری کر دے. اللہ قرآن دے پروانے آنو قرآن دی محبت نصیب فرما. لو قرآن پاک سننا. اللہ ذوالجلال فرمان دے نے, اے میرے لاڈ پیغمبر جناب محمد
درود پاک محبت نہ ذوق شوق نہ جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو اعلان فرما دے ہو فرمایا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ اینا تو راضی اے اللہ تو راضی نے اللہ نبی دے یاراں تو راضی اے اپنے رب تو راضی نے اے اللہ دی جماعت ہے اے اللہ دا لشکر ہے اے اللہ دے فوجی نے تے سارے ہی کامیاب نے سارے ہی کامران نے سارے انا رب دے جنت دے وعدے نے آئیے قرآن دے ایک اور مقام سن لو آواز ہوندی ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اللہ کائنات دے لوگوں اگر واقعی ہدایت پانا چاہتے ہو میرے پاک پیغمبر دے صحابہ ورگا ایمان لے کے آؤ اللہ قرآن دے ایک اور مقام ہے اللہ ذوالجلال فرمان دینے آواز آ رہی ہے اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزره واستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما آمینہ دلال دے صحابی اللہ اللہ کافران واسطے سخت نے مومنہ واسطے نرم نے انہاں دے چبشانیاں دے سجدیاں دے نشان نے اور جدوں بھی لبن گے رکوع کر دیتے سجدے کر دے لبن گے اور انہاں دیاں نشانیاں رب العالمین نے تورات و انجیل اندر بیان کر دی دیا نے انہاں لی معافیاں دے اعلان بھی نے انہاں واسطے اجر عظیم بھی ہے لے قرآن دے ایک اور مقام آواز ہوندی ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ اللہ
الطائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. یہ تے اونے جنہاں نے اپنی جانا اپنے مال رب نہ ملا کہ رب نہ جنت دے سودے کر لینے. کون نبی دے صحابہ کون نبی دے یاد ترجمے دا ٹائم نہیں وگرنہ ایک قائد دی تفسیر تے میں خطبہ جمعہ دے دیا خطبہ جمعہ پڑھا دیا مختصر گلہ کرنیا چاہنا. آؤ قرآن دا ایک اور مقام ہے آواز ہوندی ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم. پہلے پہلے مسلمان اور سابقون الاولون اللہ ذوالجلال نے اینا لئی جنتاں دے اعلان کر دیتے نے اللہ اینا تو راضی اے اپنے رب تو راضی نے. پھر گنجائش کسے گل دی رہندی اور نہیں دے رہندی. آؤ میں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نال آمینہ دے لال دے پیار دی گل کراں. اللہ اللہ دنیا تے بڑے بڑے رشتے نے بڑیاں بڑیاں محبتاں نے بڑا بڑا پیار ہے پر لوگ آندے نے اللہ مینوں ساریاں خوشیاں نے پر دھی دا دکھ لے گیا مینوں دھی دے دکھ نے مار دیتا ہے. اور جیدی دھی دکھی ہے سیانے آندے سارا جگ دکھی ہے انہوں رات نو نیند نہیں دے پیندی وہ دے ایسی جو بھی گرمی لگ دے نکل دی ہے وہ دا گرم تے نرم بسترہ بھی رات آرام نہیں جے لین دیندہ وہ دے دن دی کمائی بھی وہ دے سکون دا باعث نہیں بندی. وہ بابیوں کی گل ہے ہر ویلے پرے اور یاد تھی بڑی پریشان ہے اللہ اللہ تے جے تھی دا سوگ ہوئے نا تے آندے نے اللہ کرے سارے انو رب انج دا کی دا ہے جوائی دے آندے نے نا تے جے کوئی ابھی نبی ہو جائے بندہ آندہ یار ایتھے سوکھ سی اگلی بھی کیوں جی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک علیہ السلام بدلتے جا رہے نے آقا نو پیار کننا آمینہ دے لال نو محبتاں کنیاں نے آقا دے دل دے اندر عثمان دا مقام کننا اور عثمان میرے پاک پیغمبر نا کننا چنگا کیتا ہے کنیاں محبتاں کیتیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام بدلتے جا رہے نے آپ فرمان دے نے عثمان تمہیں تیاریاں کر کے آگے ہیں یار بیلیا میری بیٹی بیمار ہے تیری بیوی رقیہ بیمار ہے تو بدل دے مقام دے نہیں جانا تو اپنی بیوی دیاں تیمارداریاں کرنی ہیں یہ دیاں خیر اقبال کرنی ہے یہ دا دوائی دارو کرنا ہے. اللہ دے نبی جی میرا بھی دل کرد ہے میں جہاد واسطے جاواں میں جہاد دے اجر تو محروم رہ جاواں گا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے عثمان تو جہاد دے اجر تو محروم نہیں رہے گا اسی جڑی حالت دے اندر ہوئے تینوں اپنے نا برابر دا شریک سمجھاں گے. اللہ اجر بھی جہاد دا دے گا تے مال غنیمت تے حصہ بھی پورا ملے گا. اللہ اللہ وہ بھی ویلا آیا جناب عثمان رضی اللہ تعالی عنہ ایک گھر دے اندر نے آقا پاک میدان جہاد دے اندر نے اللہ اللہ وہ بھی وقت آیا منافقین نے افواہاں پھیلا دیتیاں ہوتے حالات ڈگمگا گئے نے ہوتے پریشانیاں بن گئیاں نے گھر دے اندر بیٹی فاطمہ بھی ہے گھر دے اندر جہاں بھی بیٹی رقیہ بھی ہے میرے پاک پیغمبر دیاں بیٹیاں پتہ چلے
نا ابو دے حالات تنگ نے، ادھر تھوڑے جنے نے ادھر بہت زیادہ ہے، ادھر اسلحہ کوئی نہیں ادھر اسلحہ تے فوجاں بہت زیادہ نے۔ نبی دیاں بیٹیاں دے کلیجے مٹھی اندر آ گئے۔ سیدہ رقیہ نے ہاتھ چک لینے، کہنے لگی نہیں فاطمہ بہن میری ہے میں دعا کرنی ہاں تو آمین کہندی جائی نا۔ یا حیو یا قیوم برحمتک نستغیث۔ اللہ کو دعاواں کر رہی نے، سیدہ فاطمہ آمین کہہ رہی ہے، بار بار آندیاں نے عثمان رقیہ آندی سرتاج پتہ تے کرو نا، فاطمہ آندی ہے ویر جی پتہ تے کرو نا، ابو جی دے کی حالات نے پتہ کر دیاں وہ بھی ویلا آندا ہے۔ سیدہ رقیہ دنیا تو رب نو پیاری ہو گئیاں۔ حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ کفن دفن دا انتظام کیتا ہے، جنازہ پڑھایا قبرستان دے اندر دفن کر رہے نے، ادھر مٹی بہا رہے نے، ادھر رب نے فتح دیتی ہے نا تے جنازہ ہے جناب لشکر واپس آ رہے ہیں۔ میرے پاک پیغمبر نے نعرہ تکبیر دا مدینے اندر آ کے لگایا تے سارے مدینے والے جمع ہو گئے نے استقبال مجاہدین دا کرن واسطے، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے سارے مجمع نو ویکھیا، آقا کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے، آقا کدی اگے ویندے نے، آقا کدی پیچھے ویکھ رہے نے، کدی اس مجمع دے سینٹر دے اندر اللہ دے نبی جی جنوں تسی لب رہے ہو او دے جے قبرستان ہی لوٹ کے نہیں آیا۔ آپ فرماندے نے پلا کون؟ اللہ دے نبی جی عثمان نو لب رہے ہو نا؟ ہاں عثمان نو لب رہے ہیں۔ اللہ دے نبی جی او تے رقیہ دی قبر تو ہی واپس نہیں آئے۔ میرے پاک پیغمبر دے آنسو چھم چھم گرن لگ پینے، میری رقیہ فوت ہو گئی ہے۔ ہاں اللہ دے نبی جی رقیہ فوت ہو گئی ہے۔ عثمان رقیہ دی قبر دے وے میرے پاک پیغمبر علیہ السلام اسے ویلے آپ فرما دینے آؤ نا مینوں رقیہ دی قبر تے لے کے چلو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو رقیہ دی قبر تے لے آیا جاندہ ہے۔ جگہ دے پیر علیہ السلام نے ویکھے آئے نا اللہ اللہ موت دے اگے تے بے بسیاں نے نا، موت جدوں آ جاندی ہے یہ کسے دا انتظار نہیں جے کر دی، یہ کسے دیاں لوڑاں تے تھوڑا ضرورتاں نہیں جے ویندی، موت جدوں آ جاندی ہے نا یہ کسے دا اگا تے پچھا نہیں ویندی، یہ کسے دیاں جوانیاں نہیں ویندی، کسے دا بڑھاپا نہیں ویندی، کسے دا بچپن تے لڑک پن نہیں ویکھدی۔ سیدہ رقیہ جوانی دے عالم اندر اپنے رب نو پیاریاں ہو گئیاں، اور کیڑے ویلے مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ اللہ بزرگ جی تے لیٹے نے انہاں دی قبر تے کوڑھا رحمت دی برکھا نازل فرما دے۔ اللہ جوان پتر دنیا تو گیا نا تے بابا جی نالے اترو ڈگ دے نے نالے روندے نے تے آندے نے اے تو ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا۔ یہ تے رسم دنیا نا بڑھے بابیاں دا جنازہ جوان اولاداں چک دیاں نے، دعا کریا کر کسے بابے نو اپنے جوان پتر دا جنازہ نہ چکنا پہ جائے۔ اللہ ذوالجلال دی قسمے لوگ آندے نے پھر اولاداں نہیں مر دیاں ماپے مر جاندے نے، اے ہو جے موقع تے اولاداں نہیں بلکہ ماپیاں دے لک ٹوٹ جاندے نے۔ اے تو ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا، پٹڑے تے لیران جسم دیاں بس روے نشان سریران دا۔ وہ ایتھے رونا پوے شہزادیاں نو اتے مندئی حال وزیران دا، وہ تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر چلے تقدیران دا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے آگے سیدنا عثمان نو تسلیاں دیتیاں نے، لے کے گھر آگے نے عثمان جتھے بیندے نے اکھاں
جو आंसू गिरन लग पैंदे ने। यार उस्मान इन्नी टेंशन लैके आए, अल्लाह दे नबी जी दुनिया ते आउन जान वाली चीज़ है ना, पर हक्के दमादी खत्म हो गया। सोने जिवें अगे लोग आंदे सन और सोने नबी दा दमाद तुरया जांदा है, हुण इंज कोई नहीं आखेगा। मेरे पाक पैगंबर अलैहि सलाम ने फरमाया उस्मान परेशान ना हो, मैं तेनू अपनी बेटी उम्मो कलसूम दा निकाह दे छड़ना। अल्लाह अल्लाह रब्बुल आलमीन दियां मर्जियां ने जो जनाब उम्मो कलसूम भी दुनिया तो गई ना, आज उस्मान रो रहे ने। मेरे पाक पैगंबर ने कलेजे ला लिया, फरमाया उस्मान मैं तेरे ते इन्ना राजी हाँ, उस्मान मैनू तेरे नाल इन्ना प्यार है, उस्मान तेरे नाल इन्नियां मुहब्बतां ने, उस्मान तेरे तो इन्ना खुश हाँ, उस्मान तू एडा अच्छा है। मैं मुहम्मद दे अल्फाज ते जुमले तारीखी ने फरमाया अगर मेरिया 40 बेटियां होंदियां इंज एक एक करके दुनिया तो जांदियां रहिंदियां। उस्मान तू एडा अच्छा बंदा है, मैं 40 दियां 40 तेरे नाल निकाह करदा जांदा। अजे भी कोई मेरे उस्मान दे बारे बकवास करे ते ओदी अकल ते तोहफे, ओदी अकल ते मातम कीता जा सकदा है, ओदी गल नूं सुनिया जा सकदा, ਉਹਨੂੰ ਤਵੱਜੋ ਦਿੱਤੀ ਜਾ ਸਕਦੀ, ਉਹਨੂੰ ਫਾਲੋ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ, ਉਹਨੂੰ ਲਾਇਕ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ, ਉਹਨੂੰ ਸ਼ੇਅਰ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਕਰੇਗਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਆਪ ਮੁਜਰਮ ਹੋਏ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ? ਇਹੋ ਜੀ ਪੋਸਟ ਸ਼ੇਅਰ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਇਹੋ ਜੀ ਪੋਸਟ ਲਾਇਕ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਇਹੋ ਜਿਹਾ ਬਦਬਖਤ कमीने दज्जाल नू फॉलो और बोलो नहीं करना, थुकना हो जे बदमाश दे बूथे दे उत्ते। सैयदना उस्मान ठंड पा दियो, सैयदना उस्मान रजी अल्लाह तआला। कौन उस्मान? आमिना दे लाल पाक अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमांदे ने मैं मुसलमान मदीने आए ने, इत्थे जनाब पानी पीन का इंतजाम नहीं, एक ही कुआं मिठे पानी का, वो भी एक यहूदी दे कब्जे अंदर। कौन है जिहड़ा इस पानी दे कुएं नूं खरीद के मुसलमानों वास्ते वकफ करेगा? मैं मुहम्मद नूं जन्नत दी बशारत देना। हजरत उस्मान उठे ने, सोने मैं खरीदना वा, अद्धा कुआं उन्हें वेचया। मेरे पाक पैगंबर साहब वाकई तुम सुने इशारा, अगली दफा इंज हुंदा आंदा मैं बाकी भी अद्धा बेचना, है कोई खरीदार? मेरे पाक पैगंबर ने फिर ऐलान किया, कौन है जिहड़ा बाकी दा अद्धा खरीद के मुसलमानां लई वकफ करदा है? दूजी बारी भी उठे, जनाबे उस्मान सोने मैं खरीद के वकफ करना। फरमाया मैं मुहम्मद तेनू जन्नत की गारंटी देना। अल्लाह अल्लाह। वो भी वेला आया, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मुसलमानों की तादाद बढ़ती जा रही है, इन्हां दा जुमा जमातां दा इंतजाम। अल्लाह अल्लाह, मस्जिद तंग पै गई है, मस्जिद दे नाल दी जगह कौन है ये खरीद के देगा? मैं उन्होंने जन्नत दियां गारंटियां देना वा, मैं जन्नत दियां बसारतां देना वा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने जुमला बोलिया, अजे सारे खामोश ने। सैयदना जनाब उस्मान उठे ने, अल्लाह दे नबी जी ए मस्जिद की जगह मैं खरीदना वा, खरीद के वकफ कर दी है। अल्लाह जुल जलाल ने ओदे बदले भी आमिना दे लाल दी जुबान तो जन्नत की गारंटी दवा दी है। एक दिन ना मेरे आका जो बंदे अंदर बैठे ने, आका फरमांदे ने अबू बकर फिल जन्नत व उमर फिल जन्नत व उस्मान फिल जन्नत व अली फिल जन्नत व तलहा फिल जन्नत व जुबैर फिल जन्नत। आका जन्नतियां गारंटियां देंदे जा रहे ने। व साद फिल जन्नत, सईद फिल जन्नत, अब्दुर्रहमान इब्ने औफ फिल जन्नत, अबू उबैदा बिन जर्राह फिल जन्नत। मेरे आका ने 10 बंदियां दा नाम लैके फरमाया मैं इन्हां सारियां दी जन्नत दा आप ज़ामन।
اللہ اللہ تے انہاں 10 اندر بھی تیجا نمبر میرے عثمان دا ہی ہے سبحان اللہ سبحان اللہ کون جناب عثمان رضی اللہ تعالی عنہ این مقام حدیبیہ ہے آمینہ دلال عمرے تے جا رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام نو حدیبیہ دے مقام تے روک لیا جاندہ ہے ادھرو کفار نے ناکے لا دیتے نے ادھرو جناب پابندیاں لگ گئیاں نے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ویکھیا کہ ہر رستہ بند ہو چکا ہے فرمایا عمر جی اللہ دے نبی جی فرمایا جاؤ نہ جا کے مکے والیاں نال گل کرو میرا سفیر بن کے جانا مکے والیاں نو اپنے ارادیاں تو عزائم تو آگاہ کر کے آؤ اسی لڑائی نہیں چاہندے اسی دنگا دے فساد نہیں جے چاہندے اسی بیت اللہ دا طواف چاہنے ہاں تسی بھی چاہندے ہو اللہ ساریاں نو توفیق نہ ہو اللہ اللہ وقت نہیں ورنہ محبت دا اظہار کرتا اللہ اسی بیت اللہ دا طواف چاہنے ہاں اسی عمرہ کرنا چاہنے ہاں اللہ تے اسی ایتھوں تڑپنے ہاں اتے جان لئی جیڑا رہندہ ہی ساری زندگی اوتھے گیا ہوئے او دی تڑپ دا اندازہ تسی آپ کر لو جیڑا ایتھوں جاندہ ہے نا او دا انہوں جی نہیں کرتا پھر بابا سمسام ایک دے پیا وجدہ ہے کی کرا بار بار حج عمرہ کیتا نا تے دعا پہ کر دے انہوں نے ویکھیا کہ ساڑھے کول سرمایہ بھی انہا کوئی نہیں دولتہ بھی انہا کوئی نہیں کمزوری بھی ہے بڑھاپا بھی ہے تے اوتھے کھلو کے نالے روئی جاندے نے نالے بیت اللہ نو ویکھی جاندے نے نالے آندے نے اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اے جہازان دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ایتھے آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اللہ اے لویندہ اے لوکانو جدو کر دے تیاری پاسپورٹ بناؤں دے ہاں ویندے آئے ویزے لگ دے پھر دینے ٹکٹاں لیں دے پھر دینے حاجی احرام خرید دے پھر دینے حاجی جناب مل دے پھر دینے تیاریاں کر دے اے ویندہ اے لوکانو جدو کر دے تیاری اگوں کھمب کس دے جو مارے اڑاری انو ریج مکے مدینے دی پاری دلاواں کیویں ان دلایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اے جہازان دا خرچہ بنایا نہیں جانا اللہ شاید دوبارہ ایتھے آیا نہیں جانا پر چھندہ دل بھی میں تو منایا نہیں جانا تے اللہ میرے دل دی پتہ کی کمیت ہے نواں پنچھی پنجرے وچ جویں پھٹکار دائے نواں پرندہ پنجرے وچ پایا ہوئے نا او دا دل کرتا نکلا نواں پنچھی پنجرے وچ جویں پھٹکار دائے اگوں کھمب کس دے اے نواں پنچھی پنجرے وچ جویں پھٹکار دائے لہو کڈ لوے مار سر پاڑ دائے ایویں پسلیاں نو اے سر مار دائے مکے کلیاں باجوں بچایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اے جہازان دا خرچہ بنایا نہیں جانا اے تصور کرن تو بھی نہیں ڈردا اللہ اے کلا بیٹھا رہندا او لبیک لبیک پھرے کردا کلا اے تصور کرن تو بھی نہیں ڈردا اللہ ان مکے کلیاں باجوں ان بچایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا تے اللہ میں التجا کرن لگا تو آپ ہی اے دے اتے ایک احسان کر دے
اللہ تو ਆਪੇ ਹੀ ਇਹਦੇ ਉੱਤੇ, ਤੂੰ ਆਪੇ ਹੀ ਮੇਰੇ ਉੱਤੇ ਇੱਕ ਇਹਸਾਨ ਕਰ ਦੇ, ਮੇਰਾ ਮੱਕੇ ਵਸਣ ਦਾ ਸਾਮਾਨ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਹਕੂਮਤ ਰੇ ਆਇਆ ਨੂੰ ਇਹ ਫਰਮਾਨ ਕਰ ਦੇ, ਬਈ ਇਸ ਨੂੰ ਨਾ ਕੱਢਿਓ, ਇਹਦੇ ਤੋਂ ਜਾਇਆ ਨਹੀਂ ਜਾਣਾ। वाह सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। आमिना दे लाल गए ने ना, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आखन लगे यार उमर इन्हां नूं दस गया, उमरा करन नूं जी बड़ा करदा है, असीं लड़न नहीं आए। जनाब उस्मान चले जांदे ने, जनाब उमर आंदे ने, अल्लाह दे नबी जी मेरी तबीयत जरा गर्म जई है, उन्हां एक भी जुमला तुहाडे बारे बोल दिता, फिर अगली नालों पिछली वध जानी जे, फिर ना कि आज लड़ाई करन ते नहीं आए, पर उमर ने छड़ना भी कख नहीं जे। फरमाया फिर उमर की आने, सोने उस्मान नूं कह दिओ इहदियां रिश्तेदारियां भी ने, ते उस्मान वैसे भी धर्म दिल दा बंदा है, हौसले नाल गल करेगा। सोनियो तुहानू ये डकन ते मैं माफी दे के आ जा। क्यों जी? इंज दे तते भारू विच होने चाहिए ने, गल फिर ही चलती है। मेरे पाक पैगंबर ने फरमाया उस्मान यार तू जान। जनाब उस्मान चले गए ने, आमिना दे लाल पाक अलैहिस्सलाम दा इस सफीर चला जांदा है। मैं कुर्बान जावां, सफीर बनना बड़ी वड्डी गल है। अरे तुसी सफीर वेंदे हो ना, ये तो धोखा ही है। सफीर बनना बहुत बड़ा होता है। वो तेरी पूरी कौम दी, तेरे वजीर आजम समेत ਜਿਹੜੀ ਉਹਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਗੱਲ ਨਿਕਲੀ ਹੈ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮੰਨੀ ਜਾਣੀ ਵੀ ਉਧਰੋਂ ਗੱਲ ਆਈ। ਸਫਾਰਤ ਕੋਈ ਐਵੇਂ ਦੀ ਚੀਜ਼ ਹੈ, ਇਹ ਸਿਰਫ ਹੂਟਰਾਂ ਵਾਸਤੇ ਵੇ, ਇਹ ਸਿਰਫ ਖਾਣ ਪੀਣ ਲਈ ਹੈ, ਇਹ ਸਿਰਫ ਉਹਦਾ ਇੰਜੋਏ ਕਰਨ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ। ਇਹ ਬੜੀ ਵੱਡੀ ਅਮਾਨਤ ਹੈ, ਬੜੀ ਵੱਡੀ ਅਮਾਨਤ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਫੀਰ ਵੀ ਤੇ ਸਾਨੂੰ ਵਜ਼ੀਰ ਵੀ ਅਮਾਨਤਦਾਰ ਦੇ। ਅੱਲਾ ਬਿਜਲੀ ਦੇ ਬਿੱਲਾਂ ਤੋਂ ਲੋਕਾਂ ਦੀ ਧਸ ਨਿਕਲ ਗਈ ਹੈ, ਮਾਲਕਾ इन्हां नूं या ते हद दे या पर्दा दे छड़। अल्लाह कोलों दुआ करो, अल्लाह अल्लाह गरीबां दे हाल ते रहम फरमा। आओ जी बात मैं कर रहे हैं, आमिना दे लाल ने सफीर बना के भेजा, ते अमानतदार कितना सफीर है। मक्के वाले कहने लगे यार उस्मान तू साडा रिश्तेदार भी है, तेरे साडे ताल्लुकात भी ने, असी बाकियां नूं नहीं आन देना। ऐ फड़ बैतुल्ला दियां चाबियां, जा बैतुल्ला दे अंदर चला जा, बाहर फिर लै, तवाफ कर लै, उमरा कर लै, हज कर लै, जो तेरे कोल हुंदा ही करी जा, सफा मरवा दी सही कर लै, लेकिन उस्मान तेरे नबी नूं नहीं आन देना। वाह उस्मान तेरी अमानत ते ईमान तो सदके जावां, तेरी अकीदत तो सदके जावां। उस्मान आंदे ने तुसी आंदे हो, जाके उमरा कर लै, जाके तवाफ कर लै, तुसी मेरे आका नूं हुदैबिया ते डक के रखो। अल्लाह जुल जलाल दी कसम, जो तक आका दी क़यादत नहीं होएगी उस्मान बैतुल्ला वाल वेखना भी गवारा नहीं करेगा। तड़प अपनी जगह ते अमानत ते ईमान ते अकीदत दा मसला है। मैं एक काम नहीं जे करना, उथे दिन बहुते लग गए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम तक शैतान अल्लों इस लश्कर इस जनाब गुरु अंदर अफवाहां फैला दित्तियां गईयां। मेरे उस्मान नूं शहीद कर दिता गया। मेरे आका एक दरख्त दे नीचे बह गए ने, फरमाया मेरे सियाबा आ जाओ मेरे को। अल्लाह दे नबी जी हुक्म की है, फरमाया लोग कह रहे हैं उस्मान नूं शहीद कर दिता है, आओ 1400 मेरे हाथे हाथ रख के बैत करो। 1400 दा 1400 अंग अंग कटवा लेगा, उस्मान दा बदला लियो बगैर तो जाना ही कोई नहीं। ऐ उस्मान दी अजमत सारे ही बैत करन रहे ने, ते आका फरमांदे ने यार बैत ते आपां कर करा लईए, पर उस्मान भी ते अपने नाल आया है ना। ए बैत दा अल्लाह दे नज़दीक पता नहीं उस्मान जिंदा है या शहीद हो गया। ऐ मेरा हाथ है, ऐ जे शाके ते रहन दिओ, जे यकीन ते बोलो ऐ मेरा हाथ है, ऐ उस्मान दा हाथ है। ते फरमाया उस्मान वालों मैं बैत करना वा। आसमान तो आवाज आउंदी है, सोनिया बैत दा अंदाज इन्ना प्यारा है, लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़
يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. فرمایا سونیو جنہاں نے عثمان دے قتل دا بدلہ لین لی تیرے ہاتھے بیعت کیتی ہے رب انہاں ساریاں تو راضی ہے. یہ دے بدلہ لین لی بیعت کرے اللہ او دے تے راضی ہے. تو چولا عثمان دی گل کرنا ہے. اگلی سن آواز ہوندی ہے ید اللہ فوق ایدیہم. سونیا تھلے تیرا ہاتھ ہے اتے تیرے صحابہ دا ہاتھ ہے اتے تیرے عثمان دا تے صحابہ دا ہاتھ ہے تے انہاں ساریاں دے اتے میں رب دا ہاتھ ہے. کیڑے ویلے یاد آ گئی یزدانی شہید رحمت اللہ علیہ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ اساڈا اے سارے ہی سانو پیارے او لے گنی جنت کوثر نیران دوروں آون والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے. عرب و حبش و شام عراقوں چانن گیا او گیرے باج نصیب نبی دے چاچے رہ گئے وچ ہنیرے. سو ہاتھ رسا تے اور بولو سیانے دی مثال ہے سیانے سیانے بولو باقی رہن 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ. پہلی گالے وے 20 تو 22 مرتبہ کنی وری وہ بولو تے صحیح 20 تو 22 مرتبہ میرے پاک پیغمبر نے سیدنا عثمان نو زمین تے چلتے پھر دے اللہ دی جنت دیاں گرنٹیاں دیتیاں نے. ایک گل اگلی گل لے وے تبوک دی جنگ دی تیاری ہے. میرے آقا نے چندے دا اعلان کیتا ہے صحابہ چندہ دے رہے نے میرے عثمان اٹھے گل مختصر ٹائم ختم ہو گیا 100 اونٹ بیما ساز و سامان اور چاہیے 100 اور بیما ساز و سامان اور چاہیے 100 اونٹ بیما ساز و سامان اور چاہیے پھر 100 اونٹ اور چاہیے پھر 100 اونٹ اور چاہیے 1000 یا 900 اونٹ اور چاہیے 100 گھوڑا بیما ساز و سامان نقدی چاہیے. آقا منبر دینے عثمان چولی پر کے سونے دے سکیاں دی لے کے آیا. میرے آقا دی چولی اندر پلٹ دیتا ہے جگہ دے پیر نے اپنی چولی اندر پا کے نالے اتھل پتل کر رہے نے فرمایا ما در عثمان ما عمل بعد اليوم آج تو بعد عثمان عمل جنج دا مرضی کر لے تینو جنت جان تو کوئی چیز ڈک ہی نہیں سکتی. عثمان جو دل کر دئی جاؤ ذخیرہ حدیث اندر قرآن اندر ایک آدمی کنے ایک آدمی ایسا لے کے آؤ زبان نبوت تو گرنٹی ملی ہوئے جو دل کر دئی کر. ایک گرنٹیاں لبیاں نے تے نبی دے عثمان نو لبیاں نے نبی دے صحابہ نو لبیاں تے اجے بھی کوئی اپنی بک بک کرے تے او دی قسمت دا سودا ہے. اسی انشاءاللہ جب تک زندہ رہاں گے
دفاع صحابہ واسطے تن من دن قربان کرن دا عزم رکھ کے رواں گے. موت آئے گی انشاءاللہ دین تے آئے گی. اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق.